اسی یہی چاہنے ہاں کہ پاکستان دے وچ سود دا نظام کڈو. اے سارا تمہیں پتہ ہے قربانی بھی آ رہی ہے. قربانی کے موقع تے ایک جگہ میں مسئلہ بیان کیتا قوم نوں سود دے بارے دسو کہ مولوی تسی سیدھی سیدھی گل کر اے ہن سود والے پاسے تسی کیوں ٹک پے. اور میں ایک دن مسئلہ بیان کیتا پچھلی دفعہ قربانی والی تے میں کہ جناب قربانی دے کتنے حصے ہونے بڑے جانور دے 7 حصے. میں کہ جناب 7 حصے دے وچوں اگر کسی ایک حصے دار دے پیسے حرام دے ہوے نا تے پتہ چھےواں نوں نہ ہوے. ویسے پتہ ہوندا ہے قوم نوں بھی کیڑا حرام خور ہے. بے شک پتہ سارے نوں کہ سارے نوں پتہ ہے بھی کیڑا سود خور ہے. سارے نوں پتہ ہے لیکن اوویں انجان بنے پھرنے بھی سامنے نہیں پتہ. ہمیں نہیں پتہ سی وہ بھی سن لا مسئلہ ایویں ہی ہے. ایک شرعی مسئلہ ہے. اگر 7 حصیاں دے وچوں کسی ایک بندے دے بھی حرام دے پیسے ہوئے نا تے 7 دے 7 جو کسی نوں پتہ نہ ہوئے بھی ہے کہ نہیں حرام دے پیسے قربانی کسی دی بھی قبول نہیں ہونی. اے ملک دے وچ سوداں دے رب دے نال اعلان جنگ کر رہی ہوے قوم تے پھر کہے پاکستان دے عدالتاں فیصلے دے شرعی عدالت کے جناب ملک دے وچ 2027 تک تسی سارا سود بینکی نظام وچ کڈو ختم کرو. ساڈے کول ٹائم ہے 2027 تک. پھر پاکستان دے بینک رب رسول دے جڑا شریعت دے حق فیصلہ آیا او دے خلاف ٹر جان کے سپریم کورٹ چاہیے. پھر تے ایتھے تے ساڈے قائدین نے جو فرما دیتا جڑے علماء نے فتویٰ دیتا ہے وہ بھی سارے نوں پتہ ہے جس طرح نے فتویٰ دیتا ہے جویں دینا چاہیے سی اوویں نہیں دیتا جس طرح دا دیتا ہے وہ بھی سارے نوں پتہ ہے. میرے آقا مولا دے فتاوی رضوی ہے کہ اعلیٰ حضرت بریلوی رحمۃ اللہ علیہ آپ نے فرمایا جڑا بندہ سود دا 1 درہم کھاندا ہے سود دا 1 درہم کھاندا ہے حضور نے فرمایا اس بندے تو کوئی بھیڑا ہے جڑا بندہ اپنی ماں نال 36 بار زنا کردا. جڑا 1 درہم کھاندا جڑا ملک کی سود تے چل رہا ہوے. اس دے نال اعلیٰ حضرت بریلوی دوسری روایت میں کہ آپ نے فرمایا جڑا بندہ حضور نے فرمایا سود دا 1 درہم کھاندا ہے وہ اس بندے تو بھی بدتر ہے. مطلب اس تو بھی بھیڑا ہے جڑا بندہ کعبے جا کے حرم کعبہ 72 بار زنا کرے اس بندے تو بھی بدتر ہے. تے تے سارے حکمران کی اتنے دے امریکہ کی نو اسی جڑا IMF کی نو حکمران قرضہ لینے نا اور سود چاڑے سود ساڑے تے چڑھی جا رہے. ساڑے سونے دے پہاڑ بلوچستان دے وچ کیڑا پے ریکارڈ ایک جی پہاڑ ہے بلوچستان سونے دا پہاڑ. قبضہ کھلیا ہے وہ کتھے ہے امریکہ کٹ کٹ کے لے جا رہے ہیں. قرضہ جو اسی لیا ہوا ہے سونے دے پہاڑ بھی انہاں کول کوئلہ بھی انہاں کول تیل بھی انہاں کول گیس جتے نکلے او دے بھی قبضہ. اسی بس بلا آیا شیر آیا تیر آیا گدڑ آیا لومڑ آیا جی کاف آیا فلانا آیا تے پھر رونیا 5 سال اے جی او جی کی کریے جی رب میں آگے کمینیاں دے نعرے لاؤ ظالماں دے نعرے لاؤ تے رب دی رحمتاں اتنے آنگیاں.